اور عمر فاروق دا عدل و انصاف دا کنا بہت بڑا ترازو عمر فاروق نو ایویں تے فاروق نہیں کیا. عمر فاروق عدل کتنا کرنے والے سن. عمر فاروق نے اسلام قبول کیتا, عدل کر کے دکھایا, انصاف کر کے دکھایا. ایک گورنر دے بیٹے نے غریب مسلمان دے دند پن دیتے, دند توڑتے. کنے؟ گورنر دے پتر نے. روایت بخاری دے اندر تے گل جناب عمر فاروق تک پہنچی ہے رضی اللہ تعالی عنہ جی فلاں گورنر دے بیٹے نے دانت توڑتے فلاں غریب دے. تے جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ آئے, گورنر نو بلایا, فرمایا ہے تیرے سامنے تیرے پتر نو سزا دواں گا. گورنر کہندا یا حضرت میرا تے قصور کوئی نہیں تے تسی مینوں کیوں بلایا ہے؟ فرمایا تیرے پتر نے دانت توڑے نے تے تیرے سامنے نو قصاص بدلہ اس غریب نو لے کے دیاں گا. سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ قصاص دے جناب باپ دے سامنے اس غریب دے بیٹے نو دعایا. اور سونے مقصد دسن دائے میں او جناب عمر فاروق اللہ دی دھرتی دے اتے او شخصیت گزری ہے جنہاں نے ثم استقامو دے اندر اتنا مضبوطی دا اظہار کیتا ہے عمر نے, اور اتنا مضبوط ہوئے اللہ دے دین دے اندر کہ جناب عمر فاروق نے پھر دنیا تے اتنا انصاف کیتا. حضرت عمر فاروق نے فوج دا نظام قائم کیتا, پولیس دے محکمیاں نو متعارف کروایا تے میرے عمر نے کروایا ہے. نہراں دا جال بچھایا تے میرے عمر نے, ڈاک خانے دا انتظام کیتا تے میرے عمر فاروق نے. قبلہ اول دے اندر عمر دے دور دے اندر فتح ہوئی ہے. آج دعا کرو اللہ تعالی بیت المقدس نو کافراں دے چگل دے وچوں آزادیاں نصیب فرمائے. او سونےو بیت المقدس فتح ہوئے رب دا کرتے عمر فاروق دے دور دے اندر بیت المقدس فتح ہوئے. عظیم نشان بیت المقدس دی فتح دا میرا عمر رضی اللہ تعالی